میں ممبر دی قسم علی زہرا دفنا کے واپس آئیں علی حجرے چبادت کرن لگے نے فضا دیوال کھلے ہوئے ٹکرا مار کے پیا دیئے یا علی نماز مکا قیامت آ گئی آواز آئی ہے فضا کیڑی قیامت فرمایا پہلی رات بطول کوئی نہیں ذرا سینچ نکل کے ویکھو شرمالی زینب مٹیاں تے پیرون دی او تیری کلثوم دیوال کھلے ہوئے نہیں یا علی تیری پگ دوارد حسن امیر پیاروں دے تیری قسم حسین نہیں پیا لبدا ہاتھ کیڑے جڑے شیعہ دے سینے تھے ناوے سنیے تھے ہائے کری علی گھر ویکھے شبیر کوئی نہیں مدینے دیاں گلیاں کوئی نہیں محمد دی قبر تے کوئی نہیں لاہور آلیا علی دن میں اٹھی آیا جتھے زہرا دی قبر جتھے 5 سالان دا ماں دی قبر نال ستا پہ رو کے پیادہ اما گھارا تیرے بغیر نیندر نہیں آدھی اما باہر